جی، سارے دوستاں نوں سلام، ست سری اکال، نمسکار۔ اک نویں ویڈیو، اور یقیناً ایہہ کوئی خوشی دی ویڈیو نہیں ہے، حیران کن ہوئے گی تہاڈے واسطے ویڈیو، اور ساڈے واسطے جتنی ہی ایہہ پریشانی دا باعث ہے، تہاڈے واسطے وی اتنا حیرانی دا باعث ہوئے گا کہ پنجاب اوہ خطہ جیہڑا اپنی زراعت دی وجہ توں مشہور ہے، ایتھوں دی زراعت دے نال کی ہو رہی ہے اور اس دے نال جیہڑا زمیندار جڑا ہویا ہے، اوہدی حالت کی ہے، کس طرح ہے۔ ہویا ایہہ ہے کہ جیہڑی ایہہ تہانوں مکئی دی فصل نظر آ رہی ہے، اس مکئی دی فصل ایہہ چار چفیرے ایتھے بجائی جیہڑی ہوئی ہے یا اس توں اگے پچھے تہانوں دور دور تک جیہڑی ساری فصل نظر آ رہی ہے، ایہہ مکئی دی فصل ہے۔ لیکن عجیب ہویا اس دفعہ کہ مکئی دی فصل دے وچ دسیا جا رہیا ہے کہ اوہدے چ یا تے بالکل اوہدے چ دانا پے نہیں رہیا، اگر دانا پیا ہے تے اوہ بالکل اوہ ورلا ورلا ہے۔ زمینداراں دے نال گل کران توں پہلے میں ایتھوں دے اک زمیندار احسن صاحب ہن، اوہناں نوں ریکویسٹ کرنا کہ اوہ کہ ساڈے ویکھن آلیاں نوں وکھان کہ ایہہ کس طرح ہویا ہے، کی ہویا، کس طرح دی چھلیاں بنیاں ہوئیاں۔ ایہہ حالت ہوئی ہے جی، ایہہ چھلی دی ایہہ حالت ہے کہ ایہہ بھری ہوئی نہیں ہے، دانے اوہدے نال جیہڑے لگے ہوئے ہن، اوہ مرے ہوئے ہن۔ اوہ مرے ہوئے دانے ہن، باقاعدہ کہ چھلی بھری ہوئی ہوندی۔ کوئی ہور چیک کرواؤ جی کہ ایہہ کس طرح ایہناں دی حالت ہے، کیویں ہوئی ہے۔ ایہہ کی ہے، ویہلی ہے؟ ایہہ ویہلی، دو تن دانے نیں۔ ایہہ ایہدے دو تن دانے نال لگے ہوئے نیں۔ ایسے طریقے دے نال ایہہ فصل ساری ایہہ تیار ہو چکی ہے، لیکن اوہدی حالت ایہہ ہے کہ اوہدے نال دانا پیا ہی نہیں۔ جی، جیہڑی اسی تے جس طرح تہانوں وکھائی، ایہہ حالت ہے۔ ہن اسی زمینداراں دے نال تہاڈی گل کروانے آں کہ ایہہ کیویں ہویا، کس طرح ایہدے پچھے اوہناں نوں کی کوئی سمجھ آندی۔ ہاں جی، دسو ایہہ کس طرح ہویا ہے تے ایہدا اگے کی کر رہے ہو؟ ایہہ جی اس طرح ہویا ہے کہ گورنمنٹ توں اسی ایہہ بیج خریدا ہے۔ ایہہ جیہڑے نا ایہہ دکاناں والے، اوتھوں بی لیاندا ہے۔ بی پتہ نہیں ایہہ ناقص ہے، کیا وجہ ہے ایہدی، کوئی سانوں سمجھ نہیں آئی۔ بہت سارا اسی ایہدے تے خرچہ کیتی بیٹھے ہاں، کھاد پانی ایہدے تے کافی سارا پیسٹی سائیڈ دا۔ اسی ایہہ کر تے بیٹھے ہاں۔ بیج دی کوئی وجہ ایسی ہے کہ بالکل ایہدے وچ کوئی چھلی دے وچ دانا ہی نہیں پیا۔ بڑا اگے دانے دی جیہڑی ایوریج ہے بہت کم ہے، کتھے 4 ہن، کتھے 10 ہن۔ اس وجہ توں ساڈا بہت سارا نقصان ہویا۔ ایہہ ہن کلے تے تہاڈا کتنا خرچہ ہویا؟ کیونکہ مکئی تے میں دیکھ رہیا، نال نال دوست وی دیکھ رہے ہن کہ ایہہ مکئی تے بالکل تیار ہو چکی ہے، ہن تے ایہدے تسی چھلی توڑنی ہے تے ایہہ سارا تہانوں نظر آیا، کوئی اندازاً کلے تے خرچہ کتنا ہویا؟ ایہہ جی ساڈا کہ اس تے 35 توں 40 ہزار خرچہ ہویا اس۔ 35 توں 40 ہزار 1 ایکڑ تے خرچہ ہویا اور اگے اوہنوں چھلی نوں دانا لگیا نہیں۔ نہیں لگیا جی۔ ایہدی وجہ تسی دس رہے ہو بھئی ایہدے ناقص بی ہے اس دی وجہ؟ ہاں جی، ناقص بی۔ تے ایہہ تسی کوئی گورنمنٹ دے کوئی لوک ایتھے آئے جنہاں نے ایہہ کوئی ویکھا کہ زمینداراں دے کہ ایہہ نہیں لگ رہی، کیونکہ تے چار چفیرے ہی ہے، صرف ایہہ نہیں کہ ایہناں دو چار کلیاں نوں، یا جیہڑے تہاڈے کول ایتھے کوئی کتنی، 12 ایکڑ ہے تہاڈی مکئی دی فصل؟ ہاں جی، 12 ایکڑ توں زیادہ ہے۔ اچھا، ایہہ ہن تسی گورنمنٹ دے کوئی سنا سنایا، کوئی آئے کہ اتنی شاندار فصل؟ نہیں جی، بالکل نہیں کوئی بندہ آیا۔ محکمہ زراعت گورنمنٹ دا اک محکمہ ہے، جن نے ماشاءاللہ جس نوں توفیق ہی نہیں ہوئی کہ اج تک اس نوں اسی جا تے چکر مار لئیے، ویکھ لئیے، بالکل نہیں۔ اوہناں نوں تاں مفتی ایہہ گورنمنٹ دیاں تنخواہاں مل رہیاں ہن۔ کوئی بندہ اج تک ساڈے کول محکمہ زراعت دا نہیں آیا۔ ایہہ تے بڑے افسوس والی گل ہے۔ تے ایہہ ہن کی تسی کر رہے ہو؟ گورنمنٹ نوں کی آکھنا چاہندے ہو کہ محکمہ زراعت جیہڑا گورنمنٹ دا محکمہ ہے، اوہنوں تے ایہدے کوئی پتہ ہی نہیں، اس دی خبر ہی نہیں۔ زمینداراں نے جا تے دسیا ہوسی کوئی، یا اجے نہیں کسے نے دسیا ہے؟ کس طرح اتنا نقصان تسی برداشت کر تے کیویں بیٹھے ہو؟ اس طرح ہے کہ محکمہ زراعت جیہڑا ہے، اس نوں ساری ایہناں دی چیزاں دا پتہ ہے۔ ڈیلر حضرات نال ایہہ لوک ملے ہوئے نیں، ایہناں نوں سارا بالکل علم ہے۔ ڈیلر حضرات نوں ایہہ پچھدے ہی نہیں۔ اگر ایہہ پچھن تے ایہہ نہ حالات خراب ہوون، ایہہ بیج اور پیسٹی سائیڈ ایہہ غلط نہ آون۔ لیکن چیز ایہہ ہے کہ ایہناں دا ڈیلراں نال رابطہ ہے، ڈیلراں کولوں ایہہ کمیشن لیندے نیں لوک، اس واسطے سارا نقصان ہو رہیا ہے۔ فصلاں تے ایہناں دی بالکل کوئی توجہ نہیں ہے۔ بڑے افسوس دی گل ہے کہ جیہڑے محکمیاں نے کوئی بہتری لاونی ہوندی ہے اپنی فیلڈ دے وچ، اوہناں تے ہی سوالیہ نشان جیہڑے ہن اوہ اٹھے ہوئے ہن۔ تے کی آکھسو جیہڑے موجودہ وزیر اعظم ہن کہ تہاڈی حالت جیہڑی ہے ایہدے بارے کی سوچن، کی اوہناں نوں کرنا چاہیدا ہے تاکہ جیہڑی اسی آواز اک ایتھوں چک رہے ہاں، تہاڈے کساناں دی آواز، اوہ اگر اوہناں تک پہنچے تے کی اوہناں نوں کرنا چاہیدا؟ اسی تے چاہنے ہاں جی، گورنمنٹ نوں چاہیدا ہے کوئی سبسڈی دیوے، اس بیج تے نظرثانی کرن، کوئی محکمہ زراعت نوں کہون نظرثانی کرن۔ اوہناں نوں چاہیدا ہے گورنمنٹ نوں سبسڈی دیوے زمیندار نوں، کیونکہ فصلاں نہیں ہوئیاں۔ اتنا نقصان ہو گیا ہے زمیندار دا، اس دا حالات ہی نہیں، ایہناں نوں سبسڈی دینی چاہیدی ہے۔ تے ایہہ جیویں تسی پہلے دس رہے آ بئی پہلے ہی جیہڑا پنجاب گورنمنٹ دے ترجمان ہے شہباز گل صاحب، اوہناں نے جدوں پچھلی واری تہاڈیاں فصلاں کنک دی خراب ہوئی ہے بارش تے ہنیریاں دا کر کے، ہاں جی۔ تے اک اعلان کیتا سی، اوہ کوئی تہانوں پیسے ملے ہن کوئی کمپنسیٹ کرن واسطے؟ نہیں جی، بالکل نہیں ملے، صرف اعلان ہی ہے سی، اوہ وقت ملے کوئی نہیں، کوئی پیسہ نہیں ملا کسے زمیندار۔ لو جی، ایہہ ہے ایتھوں دی موجودہ حالت کہ ایہہ کوئی عجیب ہے، پہلی واری زندگی دے وچ میں تے سن رہیا ہاں کہ مکئی دی فصل تیار ہو چکی ہے لیکن چھلی نوں دانا نہیں لگا۔ ایہدے پچھے کتنے ہزاراں لکھاں ایکڑ جیہڑی زمین ہے اوہ تباہ ہو چکی ہے، کساناں دی محنت جیہڑی ہے اوہ ضائع ہوئی ہے۔ ایہدے تے اک تے تحقیق ہونی چاہیدی ہے کہ جیہڑا دس رہے نیں کہ بی ایتھوں دے خراب ہن۔ دوسرا، ایہناں دے بارے سوچنا وی چاہیدا ہے گورنمنٹ نوں، کیونکہ گورنمنٹ نوں جتنا ایہناں دی فصلاں توں اگے دے کے اپنا گورنمنٹ کماندی ہے، اتنا ہن اگر ایہناں دی فصلاں تباہ ہو چکیاں نیں تے گورنمنٹ نوں ایہناں نوں سپورٹ وی کرنا چاہیدا ہے۔ اسی چاہواں گے کہ تسی ایہناں کساناں دی آواز بنو اور ایہہ ویڈیو ودھ توں ودھ شیئر کرو اگے، تاکہ اعلیٰ حکام تک اوہناں دی گل پہنچے اور اوہناں نوں اس اصل مسئلے توں، اوہناں دی وجہ دا ایہہ کی ہویا ہے، ایہدا پتہ چلے۔ باقی ایہدے جیہڑے جیہڑے محکمے ملوث ہن، اوہناں نوں تحقیق کر کے تے ایہدے بارے پچھیا جاوے کہ ایہہ مجرمانہ غفلت یا ایہہ کرپشن، جیہنوں اصل کرپشن اسی کہواں گے، ایہہ کیوں ہوئی، کتھوں ہوئی تے ہن اگے توں ایہدی روک تھام کی ہے۔